السلام علیکم جی، میں تہاڈا اپنا لبھا۔ آ لبھی اے جی، اک گل تے گل نے کر دتا پریشان۔ آ لبھا وی ہو گیا حیران، لبھے نوں تے نہیں لبھدا پیا ٹکر اک ویلے دا وی۔ آ میرا پورا پنڈ ککا میتر، بھکھ پئی ایتھے، نہ چج نال بجلی اے، نہ پانی اے، تے گیس تے اگے ای کونی، تے گوہا شوہا ای بالنے آں اسیں۔ ہیں جی، اوہدے تے حکومت نے ٹیکس ٹکس لا دتا گوہے تے۔ آ گل ایہہ اے جی، مینوں اوہی اپنی وڈی بوہڑ، اوہدی چھاویں بیٹھیا میں تے اوہدے نال جھامے نال لگا ساں پینچر لان۔ اوتھے آ گیا اچھو، کرلا موچیاں دا منڈا، بھجدا بھجدا میرے کول آیا تے مینوں آہندا، بھئی لبھیا، گل لبھ گئی آ۔ او میں کہیا، دُر فٹے منہ تیرا، توں میرا تراہ ای کڈھیا اے۔ اوئے گل اوہنے ایہہ کیتی کہ آ جیہڑی آ نا پنکی پیرنی، ایہہ عمران خان دے گھر والی جیہڑی اے، ایہہ جی ایہدے ناں دے 432 کنالاں نکلیاں نیں۔ ایہہ جیہڑی اے زمین اراضی جیہنوں آہندے او، اوہ نکلی اے۔ میں کہیا، ہیں، ایہہ کیویں ہو گیا؟ ایہہ جی آہ جیہڑا ملک ریاض اے، اوہدے منڈے نے ایہنوں دتی اے۔ میں کہیا، دُر فٹے منہ، مینوں تے نہیں دتا کسے نے اک دھیلا وی۔ آ تے لبھا تے رہ گیا مڑ پچھے۔ آ لبھے نے بھائی جی فیر اس گل دا پایا رولا، پائی اے ڈنڈ۔ آ مینوں تے نہیں لبھدا پیا اک ویلے دا چج نال ٹکر وی لبھے نوں۔ آ میرے ورگے ہور وی بتھیریاں نوں نہیں لبھدا پیا تے ایتھے لوکی زمیناں ونڈی پھردے نیں۔ آ مطلب توں بغیر ایتھے دنیا اونج اک پیر نہیں پٹدی۔ آ میں کسے نوں آکھاں نا جی 10 روپئیے دیو، تے اوہ کوئی دے نہ تے آہندا، لے فیر جیہڑا کوئی اگلا پنچر لائے گا نا، اوہدے ای کٹ لئیں۔ آ میرے نال لوکی ادھار تے کر جاندے، پنچر لوا جاندے، پر مینوں ٹائم نال پیسے وی نہیں دیندے۔ آ بی بی نوں 432 کنالاں جیہڑیاں نیں اوہ بھوئیں لبھ گئی، اوہ ملک ریاض دے منڈے نے دے دتی۔ ایہہ دسن والا پیا دسدا اے۔ عمران خان کی بیوی کے نام 432 کنال اراضی آئی ہے، یہ ملک ریاض کے بیٹے نے کی ہے۔ ملک ریاض اوہدی پھپھی دا پتر اے۔ اچھا۔ کیوں دے دی؟ ہیں جی، تے بھائی جی، ایہہ مینوں سمجھ نہیں آؤندی، ایہہ کیہڑے کھاتے چ پینا اے؟ ایہہ مینوں لگدا اے کہ عمران خان نے نا جی، اوس زمانے چ کوئی ایہہ ملک ریاض دا کوئی واہوا وڈا ای کم کیتا سی۔ ہیں جی، کوئی ارباں دا کم ہویا سی، کوئی کروڑاں دا کم ہویا سی، جیہدی وجہ توں ایہہ 432 کنالاں دتی گئی سی اوہنوں۔ اس کے بدلے 190 بلین ڈالر پاؤنڈ جو ہے وہ واپس کیا گیا بھائی، تو یہ کرپشن ہے۔ میری گل سمجھ چ آئی اے؟ میں تے کیتی تہاڈے نال، تساں اگوں کسے نال نہیں کرنی۔ اس لئی کہ ویکھو، رولا پے جے نا تے اگلا بدنام ہوندا اے۔ اوہ پنکی پیرنی آخر عمران خان دی گھر والی اے، اوہنوں بدنام تے نہیں نا اسیں کرنا۔ آہ گل تے میں صرف تہاڈے نال کیتی اے، تسیں اگے کسے نال نہ کرنا، رب دا واسطہ جے۔ بس ماڑی چنگی شیئر شور کرو، اپنے رشتے داراں نوں دسو کہ ایہو جیہیاں گلاں تے ایہو جیہیاں باتاں توں بچو۔ آ بھائی، کرپشن توں بچنا چاہیدا اے۔ ایہناں کوئی کرپشن ای کیتی تے ایہناں نوں 432 کنالاں لبھ گئیاں۔ آ مینوں یا تہانوں کسے نے اج تک ٹکر نہیں اک ویلے دا کھوایا۔ تے سو کھوایا کسے؟ جے کسے کھوایا تے دسو مینوں، نہ دسو نا۔ اوئے کاکا، توں اُرے آ نا ذرا۔ اوئے کیمرہ نا، توں کاہدی دندیاں کڈھدا پھرنا ایں؟ ہیں؟ آ مینوں لگدا تیرے وی سائیکل دی پچھلی جیہڑی ڈھبری اے نا، اوہ وی گھیں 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 کرن لگ پئی اے۔ تے میں تیری گھیں گھیں کر دینی اے بند۔ کیمرہ مین نا، اینیاں دندیاں نہ کڈھ۔ آخر پنکی باجی اپنی، کی ناں اے، اور عمران خان دے گھر والی، جے اوہنوں 432 کنالاں ملک ریاض دے منڈے نے دے چھڑیاں نیں، تے مڑ کی ہویا؟ اوہناں وی کوئی کروڑاں دا کم لے لیا ہوئے گا عمران خان دے دورِ حکومت چ اوہدے کولوں، تے اودوں ای دتیاں گئیاں سن 432۔ پر ایہہ جیہڑا اچھو کرلا اے نا، ایہہ نکما اے، ایہنوں گل لبھدی اے بڑی لیٹ، ایہہ مڑ آ کے میرے نال کردا اے۔ اوہ جدوں میرے نال کردا اے تے میں تے تہاڈے نال کرنی ای کرنی۔ چنگا، جیوندے رہوو۔ اچھو کرلا جیہڑا اے بڑا بے غیرت جیہا بندہ اے، ایہدیاں گلاں تے یقین یقون کوئی نہ کرو، پر لبھا جیہڑی گل لبھدا اے، اوہدے وچ سچائی بڑی ہوندی جے۔ چنگا فیر، رب راکھا۔